اللہ نے ارشاد فرمایا اِنَّا عَرَضْنَا الْأَمَانَةَ عَلَى السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَالْجِبَالِ فَأَبَيْنَ أَن يَحْمِلْنَهَا وَأَشْفَقْنَ مِنْهَا فَحَمَلَهَا الْإِنسَانُ إِنَّهُ كَانَ ظَلُومًا جَهُولًا پروردگار نے فرمایا بندے عشق دا بوجھ چک لویں گا عرض کی دیالہ چک لواں گا قدرت دی آواز آئی جنت چھڑنی پوے گی عرض کی دیالہ چھڑ دے ماں گا فرمایا 350 سال سجدے جرونا پوے گا عرض کی دیالہ رو لواں گا فرمایا آگے وچ چھالا مارنیاں پہل گیا عرض کی دیالہ مار دے ماں گا پتر دے حلق تے چھری رکھنی پوے گی عرض کی دیالہ رکھ دے ماں گا ارے ہٹھائیوں نہ پوے گا عرض کی دیالہ آ جاواں گا یوسف ورگے پتر دیاں جدائیاں سینیاں پہل گیا عرض کی دیالہ سہ جاواں گا فرمایا یوسف بن کے مصر دے بازاراں چ وکنا پوے گا عرض کی دیالہ بک جاواں گا فرمایا قیدی بننا پوے گا عرض کی دیالہ بن جاواں گا سولی چڑھنا پوے گا عرض کی دیالہ چڑھ جاواں گا فرمایا طائف وچ پتھر کھانے پہن گئے عرض کی دیالہ کھا لواں گا فرمایا مدینہ چھڑ کے کربلا آیا نہ پوے گا عرض کی دیالہ آ جاواں گا فرمایا 18 سال دا اکبر دینا پوے گا عرض کی دیالہ دے لواں گا 6 مہینے دا یسکر دینا پوے گا عرض کی دیالہ دے لواں گا نکی جی سکینہ روندی ویکھنی پوے گی عرض کی دیالہ ویکھ لواں گا فرمایا نیدے چڑھ کے قرآن پڑھنا پوے گا عرض کی دیالہ پڑھ لواں گا قدرت دی آواز آئی کہ تو سارا کچھ میرے عشق بدلے کرے گا پھر تینوں فرشتیاں کلوں سجدے نہ کراواں مینوں رب کون نہ پھر ماں بھی تینوں فرشتیاں کو سجدے نہ کراواں تینوں مسجود ملائکہ نہ بناواں تے مینوں رب کون آکھے انہو کان ظلومن جہولا اب بچہ چھوٹا ہوئے تے کم بڑا کر جے نا تے باپ پیار نہ جھڑک مار کے کہندہ تینوں کادیاں کالیاں بڑا ہو کے کر لیں تینوں کدھر نظر نہ لگ جائے انسان نے جدو عشق دا بوجھ چکیا نا تے اللہ نے قرآن چے پیار دی جھڑک ماری فرما انہو کان ظلومن جہولا فرمایا او جاہلا اپنی جان تے ظلم کر لے آئی عشق کر لے آئی عشق کر لے آئی اپنی جان تے ظلم کر لے آئی اے دا رنگ حضرت پیر باہو نے کی میں بیان کیتا لے چلنا پیر باہو دے دربار تے بے مرشدہ چپ روے جدہ مرشد مولا علی او بندہ بولے سبحان اللہ عارفان دے سلطان نے دا ترجمہ انجے فرمایا آپ ارشاد فرما دے لیں عشق مہید اکالیاں انہا لگیاں کون بجھاوے میں کی جانا ذات سکیں بھی میرا در دری جاؤ چھکاوے نہ خود سویں نہ سومن دے وے نہ خود سویں نہ سومن دے وے ہتھی ستیاں یاون جگاوے میں قربان اس عشق تھی باہو جیڑا بچھڑے یار ملا عشق ماہی دے لائیاں اگاں تے انہاں لگیاں کون بجھاوے ہو نہ خود سویں تے نہ سومن دے وے
رات 3 بج گئے تسی انج پہ جاگ دیو جویں ہون محفل شروع ہوئی ہے بھائی تو انہوں کیڑی چیز نے مجبور کیتا نیند بھی آئی ہے پھر بھی نہیں جا رہے بھوک بھی لگی ہے پھر بھی نہیں جا رہے بستر بھی نرم تے گرم سب کچھ موجود ہے پھر بھی نہیں جا رہے ماں باپ اولاد بیوی بچے کاروبار دکان مکان فیس بک واٹس ایپ ٹک ٹاک سوشل میڈیا فلمہ ڈرامے گانے انہیاں قربانیاں دے کے زمین تے بغیر ٹیک لگایاں رات 3 بجے تک بیٹھے ہو کنے بٹھایا ہے اصل تو انہوں عشق دی رمز دی سمجھ آ گئی گھر چے ایک بچہ ہوئے تے ماں کہندی آسی صاحب انہوں دم کر دی انہوں نظر لگ گئی روندہ بڑا ہے نہ سوندا ہے نہ سون دیندہ ہے یہ دا مطلب ہے نظر لگ جائے نہ سوندا ہے نہ سون دیندہ ہے صوفیاء فرماندے نے عشق بھی کچھ ایویں دا ہی ہوندا ہے یہ بھی آ جائے تے نہ سوندا ہے نہ سون دیندہ ہے یہ بھی بڑا ڈاڈا ہے یہ آ جائے تے نہ سوندا ہے تے نہ سون دیندہ ہے نہ خود سومے نہ سومن دے وے ہتھی ستیاں یان جگاوے ہو میں قربان تنا تھی باہو جڑا بچھڑے یار ملاوے میری ملت نوجوانوں انسان دنیا تے بعد چایا عشق پہلے کر کے آیا مولانا روم رحمت اللہ علیہ فرماتے نے تلواراں دو ہوندیاں ایک لوہے دی تلوار تے ایک عشق دی تلوار فرماتے نے فرق ہے جتھے لوہے دی تلوار چل جائے ایک نو دو کر دیں دیئے پر جتھے عشق دی تلوار چل جاوے دونوں ایک کر دیں دی جتھے عشق دی تلوار چل جائے وہ دونوں ایک کر دیں دی انسان عشق کدے نال کر دے ادھے تے علماء نے صوفیاء نے بزرگاں نے بڑی بحث کی تھی کہ انسان نو عشق نو کیوں ہوندا ہے وجوہات کی نے مگر جنہ نے جڑی وجوہات لکھی ہیں ایک وجہ ایسی ہے جڑی سارے نے پہلے نمبر تے لکھی ہے وہ وجہ پتہ کی ہے وہ وجہ لکھی ہے حسن نہیں سمجھے آسان کرنا حسن ہوئے نا عشق ہو جاندہ ہے نہیں سمجھا تے سورہ یوسف پڑھ کے ویکھ لے حسن ہوئے تے عشق ہو ہی جاندہ ہے پڑھ سورہ یوسف نے حسن ہوئے تے عشق ہو ہی جاندہ ہے تے حسن پائی فیاض انجدہ ہوئے کہ بنان والا عرش تے بلا کے سامنے بٹھا کے کہ تیری قسم ہے تیرے ورگا دوجہ بنائے کوئی نہیں وہ پھر کنہ کو سونا ہوئے گا وہ پھر واجب العشق ہے نا اور جنہوں رب آکھے کہ تیری قسم ہے تیرے ورگا دوجہ بنائے کوئی نہیں یہ انسان نو حسن والی پیار ہے تے پھر او دے نال پیار کرنا جے دے ورگا حسین رب نے بنائے کوئی نہیں پھر انہوں جیڑا ویکھدا نا جیڑا ویکھدا او دا ہی ہو جاندا ہے بلکہ علامہ صاحب آسی صاحب تشریف فرما دیگر علماء فضلاء بیٹھے نے پوچھ لو علماء نے فرمایا کہ اگر کملی والے اعلان نبوت نہ بھی نہ کر دے حضور کہندے کہ میں یعنی اعلان نبوت نہ کر دے حضور نہ کہندے کہ میں نبی ہاں حالانکہ ہیں اعلان نہ کر دے تے لوگاں پھر بھی حضور دا کلمہ پڑھ لینا سی کیونکہ حضور دا چہرہ ہی دس دا سی کہ نبی دا چہرہ ہے سونا یہ ڈاسی سونا یہ ڈاسی کہ چہرہ اعلان کردہ سی کہ کسی نبی دا چہرہ ہے اللہ نے یار نو اتنا حسین بنا کے بھیجیا اے نا حسین بنا کے بھیجیا ان زین نے اتنے لکھیا کہ کوئی ایک حضور دا سونا جا موجزہ سنا دیو آج میں تو انہوں او سناما لگا جیڑا میں کدے نہیں سنایا ٹھیک ہے جی میرا خیال ہے کہ تسا نہیں سنے ہوئے گا نبی کریم علیہ السلام ایک دن پہاڑا صحابہ نے سفر کر دے اچانک پانی ختم ہو گیا صحابہ نے دیکھا کہ جانور بھی پیاسے تھے انسان بھی پیاسے پیاس دی حالت صحابہ نے آکے نبی کریم دی بارگاہ چت کی یا رسول اللہ پیاس بڑی لگی تے اے سید عالم کو پانی دا انتظام کرو نا میری ملت نوجوانہ لوگ کہندے نے نبیاں کلو مگیا شرک ہو جاندہ ہے ولیوں کلو مگیا شرک ہو جاندہ ہے پر قرآن پڑھ کے بیکھ لے قوموں تے جدو بھی اوکھا ویلا آیا یا وہ نبیاں دے بوبے آئے نے تے یا ولیاں دے بوبے آئے نے پڑھ لے قرآن نہیں تے میں پڑھا یا تسی بولے ہی نہیں سبحان اللہ اجے تے گل شروع ہوئی ہے بھائی میں راتی بھی فیصلہ آباد سا آج بھی فیصلہ آباد ہاں کل پھر فیصلہ آباد اس کو اگلے دن بھی اگلے دن بھی سمندری وہ بھی فیصلہ آباد تے دو تین تقریراں روزن تے میں جدو بھی فیصلہ آباد آواں میں کدے مایوس نہیں گیا ایک دن آ جاواں تے ہفتہ گزارا ہو جاندا سبحان اللہ نال
تے اے تے واہ دینے تے مینوں انی سبحان اللہ دے دیو صبح تک گزارا کرا دیو میرا ہاتھ چکو مینوں پتہ لگے نبی پاک دے میں جوندے جاگ دے نوکرے چ بیٹھا اللہ دے نبی حضرت موسیٰ کلیم علیہ السلام اپنی قوم نو لیا قوم نو نہ لے کے تے آپ میدان طیہ وچ 40 سال رہنا سی تے قوم نے عرض کی تھی کھانے پینے دا کی بنے گا اللہ نے فرمایا کہ تسا کھان پین دی فکر نہیں کرنی وَظَلَّلْنَا عَلَيْكُمُ الْغَمَامَ وَأَنزَلْنَا عَلَيْكُمُ الْمَنَّ وَالسَّلْوَىٰ اللہ نے فرمایا مکان بنان دی بھی ضرورت نہیں بدل تواڈے تے سایہ کرن گے کھانا پکان دی لوڑ کوئی نہیں من بھی اترے گا سلوا بھی اترے گا پکے پکائے کھانے تے بٹیرے تواڈے واسطے پکے پکائے آسمان تو حلوے پکے آ جان گے انہاں آکھیا کہ حلوے دا بھی انتظام ہو گیا بٹیرے دا بھی انتظام ہو گیا کھانے دا بھی ہو گیا مکان دا بھی ہو گیا کہ بدل سایہ کریں گے تے پانی دا کی بنے گا نبی کو لاگے تے آگے کہنے لگے نبی اللہ 12 قبیلے نے پانی دا کی بنے گا ہن اے دا مطلب ہے کہ قوم تے اوکھا ویلا یا پانی نہیں ملیا تے آگے نبی دی بارگاہ آ کے عرض کی تھی پڑھا قرآن بولو سبحان اللہ اللہ نے رجا فرمایا بَإِذِ اسْتَسْقَىٰ مُوسَىٰ لِقَوْمِهِ نَضْرِبْ بِعَصَاكَ الْحَجَرَ فَانفَجَرَتْ مِنْهُ اثْنَتَ عَشْرَةَ عَيْنًا قَدْ عَلِمَ كُلُّ أُنَاسٍ مَشْرَبَهُمْ پروردگار نے رجا فرمایا موسیٰ دی قومیں آگئی عرض کی تھی نبی اللہ پانی دی لوڑے اللہ دے نبی نے اللہ نہ ڈائریکٹ رابطہ کیتا پروردگار نے فرمایا موسیٰ اپنی جگہ تو اٹھ کے کھڑے ہو جاؤ اللہ دے نبی اٹھ کے کھڑے ہو گئے اللہ نے فرمایا اپنی جگہ تو چل کے پتھر دے قریب آ جاؤ اللہ دے نبی موسیٰ پتھر دے قریب آئے اللہ نے فرمایا پتھر تے چھڑی مار اللہ دے نبی نے سوٹا پتھر دے مارے آؤ پروردگار نے رجا فرمایا اللہ دے نبی نے پتھر مارے پتھر تے سوٹا مارے آؤ 12 چشمے پانی دے جاری ہو گئے ایدہ مطلب ہے پچھلی قوم نو پانی دی لوڑ پئیو نبی کو لائے ہن محمد دے غلامہ نو پانی دی لوڑ پہ گئی آکے عرض کی تھی یا رسول اللہ پانی درکارے میرے نبی نے فرمایا علی کتھے وے مولا علی دا مرید بولے سبحان اللہ میرے آقا فرمایا علی کتھے وے آکے عرض کی تھی جی سونا میں حاضر ہاں نبی کریم نے فرمایا علی اس پہاڑ دے پچھے ایک عورت اونٹ دے اتے 2 مشکیزیں پانی دے لد کے لے جا رہی ہے انہوں پکڑ کے محمد دی بارگاہ چلے آیا ہن سنی ماما دے پترو در توجہ نہ میری گل سنو میرے نبی نے فرمایا پہاڑ دے پیچھے ایک عورت اونٹ تے 2 پانی دے مشکیزیں لے کے جا رہی لوگ کہندے نبی نو دیوار دے پیچھے دا نہیں پتا تو دیوار دی گل کرنا ہے آو ایک میرا نبی پہاڑ دے پیچھے دی پیدا صدا ہے لوگ کہندے نے نبی نو دیوار دے پیچھے دا نہیں پتا بھائی خبریں کیڑی تیری کیڑی دیوار ہے جدے پیچھے دا نبی نو نہیں پتا او جھلیاؤ تیرے دل تے بغض رسول دی دیوار ہے کدے او دیوار ڈھا دے میں تینو کملی والا سامنے نظری آ جاؤ میرے آقا فرما لی اس پہاڑ دے پیچھے ایک عورت پانی دے مشکیزیں لے کے جا رہی انہوں پکڑ کے لے آؤ مولا علی جدو پہاڑ دے پیچھے گئے تھے واقعی عورت جا رہی مولا علی نے فرمایا بی بی ذرا اترنا اونٹ دی مہار پکڑی تے فرمایا چل میرے آقا بلا رہے بی بی گھبرا گئی 2 مرد انہاں دے ہاتھ وچ تلوار ویرانہ تے پانی لے کے بڑی دور تو آ رہی وہ گھبرا گئی کہ 2 مرداں نے آ کے تے مینوں دھمکی لگائی کہ بی بی میرے نال چل وہ گھبرائی نا مولا علی فرمان لگے گھبرا نہ مینوں میرے نبی نے فرمایا لے کے آنا ہے فرمایا جے تو نہ بھی گئی تے لے میں تینوں جانا ہے تو میرے نال چل کے میرے نبی دا حکم ہے عورت کہنے لگی جانا کتھے وے مولا علی نے فرمایا پہاڑ دے دوسری طرف ہن عورت جدو پہاڑ دے دوسری طرف آئی نا ہن توجہ نہ گل سنے نوجوانوں پانی دے مشکیزے جڑے ویلے سامنے آئے تے نبی پاک دے چہرے انور تے نگاہ پئی نا عورت دی تے دل آ گیا دل ہن اینے لکھیا او شعر پڑھنا ہے پڑھیے اے ویکھ لو میں کدے شعر وال تقریر نہیں کھڑی پر قدرتی طور تے ہن تقریر دے وچ آپ ہی آئی جا رہے نے عورت دی نگاہ جڑے ویلے کملی والے دے چہرے انور تے پہ گئی
تے وے کے کہن لگی ایک ماہ مدل گورا سا بدن نیچی نظریں کل کی خبریں ایک ماہ مدن گورا سا بدن نیچی نظریں کل کی خبریں ایک ماہ مدن گورا سا بدن نیچی نظریں کل کی خبریں وہ دکھا کے بھبن وہ سنا کے سخن مورا پھونک دیا سب تن من جے اجازت ہے وہ اے تے ہندی ہے اے دا ترجمہ پنجابی چ میاں محمد بخش کھلا کروا کے دے وہاں سنی ماں دا پتر بولے سبحان اللہ عارف گری رحمت اللہ علیہ فرما دلیں کالے کنڈل زلف مہید چال جھلے ان کیڑا اکھ نلے اکھ نلے الا محمد لٹ کھڑیا دل میرا اکھ ملا محمد لٹ کھڑیا دل میرا فیصلہ باد دے نوجوانوں او بی بی جدو حضور دے چہرے انور دی دید کی تھی نا تے دل تے گیا نبی کریم نے فرمایا علی یا رسول اللہ فرمایا اس عورت کو اجازت لے کے نا اے دے مشکیزے جو ایک پانی دا پیالہ تے بھر کے لیا بھائی فیاض جی مولا علی نے نا ایک پانی دا پیالہ دے مشکیزے جو بھر کے نا تے حضور دے سامنے رکھیا ہن میرے آقا علیہ السلام نے پیالہ سامنے رکھیا نا تے مولا علی نے حضور فرما دے علی اعلان کر دے کہ جنوں جنہ پانی چاہیے دا یا کے لے جاوے اس عورت نے ایک واری پانی وال ایک واری مشکیزے وال تے ایک واری لشکر گل ویکھیا نا تے او ہزاراں تے پانی دا پیالہ تے مولا علی اعلان کی کر رہے حضرات ایک ضروری اعلان سنو نبی کریم فرما رہے نے جنوں جنہ پانی چاہیے یا کے لے جاوے عورت پانی دے پیالے وال ویکھے تے لوگاں وال ویکھے کوئی مشکیزہ لے کے آ رہے کوئی ڈول لے کے آ رہے کوئی اونٹ لے کے آ رہے انہیں اونٹ نو پلانا ہے اسے غسل کرنا اور ڈھول تے بالٹی لے کے آ رہے ہیں تے بی بی ویکھے اس سارے ہزاراں لوگ پانی لین آ رہے نے تے پانی دا ایک پیالہ میرے نبی سامنے رکھیا ہن جدو لوگ آگے نہ تے عورت بڑیاں عجیب نگاہاں نال ویکھے کہ منظر کی چل دے اے انج کر کے میرے نبی نے اپنے ید اللہ والے ہاتھ دیاں 10 انگلیاں اس پیالے چ رکھیاں ہن پانی پیوی جا رہے نے لئی جا رہے نے کوئی غسل کر رہا ہے کوئی اونٹ نو پلا رہا ہے کسے مشکیزہ بھریا ہے لوگ اپنا پانی لئی جا رہے ہزاراں لے گئے تے پیالہ ایک کوئی تسی کشمیر جاؤ اتھے جا کے دیکھو کہ اتھے نا پتھراں وچوں پہاڑاں چوں پانی دے چشمے نکل دے ہوندے جگہ جگہ جاؤ نہ تو اتھے پانی دے شمالی علاقہ جاتے چ جاؤ نہ تو اتھے پانی دے چشمے پتھراں چوں نکل دے نے بھائی پانی ہمیشہ پتھراں چوں نکلدا ہے اے زمین دے نیچے جڑا پانی ہے اے بھی پتھر تسی بور کر دیو جدو تے پتھر نکل دے نا پانی ہمیشہ پتھراں چوں نکلدا ہے میں قرآن نہ پڑھا کہ پانی پتھراں چوں ہی نکلدا ہے یہ بیان رب نے قرآن چ بھی کیتا کہ پانی پتھر چوں نکلدا ہے سنیے قرآن اللہ نے ارشاد فرمایا وَإِنَّ مِنَ الْحِجَارَةِ لَمَا يَتَفَجَّرُ مِنْهُ الْأَنْهَارُ وَإِنَّ مِنْهَا لَمَا يَشَّقَّقُ فَيَخْرُجُ مِنْهُ الْمَاءُ وَإِنَّ مِنْهَا لما يهبط من خشية الله اللہ نے فرمایا وَإِنَّ مِنَ الْحِجَارَةِ لَمَا يَتَفَجَّرُ مِنْهُ الْأَنْهَارُ اللہ فرماندا پتھر پھٹ دینے تے وچوں نہر
نہراں جاری ہو جاندیاں وَإِنَّ مِنْهَا لَمَا يَشَّقَّقُ فَيَخْرُجُ مِنْهُ الْمَاءُ اللہ فرماندا کچھ اون جڑے پتھر شق ہوندے نے وچ پانی نکل آندا ہے وَإِنَّ مِنَ الْحِجَارَةِ لَمَا يَتَفَجَّرُ مِنْهُ الْأَنْهَارُ وَإِنَّ مِنْهَا لَمَا يَشَّقَّقُ فَيَخْرُجُ مِنْهُ الْمَاءُ وَإِنَّ مِنْهَا لَمَا يَهْبِطُ مِنْ خَشْيَةِ اللَّهِ اللہ فرماندا او پہاڑ دی چوٹی تے پتھر پیا ہوندا ہے اونوں اوتھے خدا دا خوف ہوندا ہے زمین تے ڈگ کے ٹکڑے ٹکڑے ہو جاندے یہ دا مطلب ہے قرآن کہہ رہا ہے کہ پتھراں چوں پہاڑاں چوں پانی نکل دے نہراں نکل دی چشمے نکل دے جدو موسیٰ دی قوم نے پانی مانگیا نا تے موسیٰ پتہ کی کیتا اللہ فرما موسیٰ اٹھے فرما ٹورے فرما پتھر کو لا آگے فرما ڈنڈا ماریا تے قرآن کی فرما رہے فن فجرت من حسنت عشرت عینا ادھو جو چشمے جاری ہو گئے یہ موسیٰ دا موجزہ ہے کیتا کی پتھر نو ڈنڈا ماریا پانی نکل آیا تے قرآن کے اندر پانی نکل دے پتھر جو ہے پر جدو آئی نا کملی والے دی واری مجھے آنکھوں سبحان اللہ تے میں جملہ پڑھا بھائی اللہ دے نبی موسیٰ کلیم دی امت نے پانی مانگیا اللہ نے رچا فرمایا موسیٰ اپنی جگہ دی اٹھ کے کھڑا ہو جاؤ فرمایا چل کے پتھر دے قریب آ جاؤ پتھر نو جڑے ویلے چھڑی ماریں گے پانی دے چشمے جاری ہو جاؤں گے جدو کملی والے دے عاشقاں نے پانی مانگیا اللہ نے اے نہیں فرمایا کملی والے کھڑا ہو جاؤ اے بھی نہیں ہے کہ ٹر کے پتھر دے قریب آ جاؤ اے بھی نہیں ہے کہ ڈنڈا مار فرمایا محبوبہ نو تکلیفہ نہیں دئی دیا فرمایا کملی والے آؤ پانی دا پیالہ بھر کے سامنے رکھ لے تے جو انگلیاں رکھ دے اسی انگلیاں دی چشمے جاری کر لوا یا رسول اللہ جنہوں سمجھ آئی اچھا بولے سبحان اللہ زندہ باد بھائی کمال تے موسیٰ دا بھی بڑا ہے کہ انہاں پانی دے چشمے پتھر جو نکالے پر سچی دسیو فیصلہ آباد دے پڑھے لکھے ہو او کدے گوشت دیاں انگلیاں بھی چونگی کسے پانی نکل دا ویکھے بھائی پتھران جو نکل جاتے زمانے ویکھیا پر کدے انگلاں جو بھی چشمے جاری ہوئے پر وہاں مدینے دے تاج دارا میرے نبی دی انگلیاں جو چشمے جاری ہو گئے اعلیٰ حضرت فاضل بریلی فرماتے ہیں ندیاں جاری ہیں پنجاب رحمت کی واہ واہ فرماتے ہیں پنجاب اے جڑا پنجاب انہوں پنجاب پتہ کیوں کہندے نے پانچ آب یعنی یہ تھے پانچ دریا نے آب میں نے پانی پانچ آب اس واسطے پنجاب ہے اعلیٰ حضرت تشبیح کی دیندے نے فرماندے نے جو میں پنجاب ہے نا یہ تھے پانچ دریا نے فرماندے نے جدو کملی والے بھی پانچ انگلیاں ویچ رکھیاں تے ایتھوں ہی پنجاب رحمت دیاں ندیاں جاری ہو گئی پنجاب رحمت دیاں ندیاں جاری ہو گئی پر گالے تھے مکی نہیں جدو سارے پانی لے گئے نا تے نبی کریم علیہ السلام نے پیالہ پکڑ کے تے حضور مولا علی نو فرمان لگے علی اے پیالہ پھر نہ بی بی دے مشکیزے چی واپس بھیج دے مولا لیے انج کر کے پیالہ پکڑ کے تے اس بی بی دے مشکیزے چی انج کر کے پیالہ پانی دا اونڈے لیا نا تے نبی کریم بی بی وال وے کے فرمان دے نا بی بی ویکھ لائے اساں تیرا کچھ نہیں لیا اساں تیرا کچھ بھی نہیں لیا اساں تیرا کوئی نقصان نہیں کیتا اور جب میرے نبی فرمایا علی اعلان کر دے اس بی بی دا سا لیا تے کچھ نہیں کو پانی بھی نہیں لیا نقصان بھی نہیں کیتا پر اے دا وقت لیا اے تھوڑی دیر انہوں انتظار کرنا پیا انہیں اپنے گھر جانا سی او جڑا وقت دا انتظار انہوں کرنا پیا انہیں دی کوئی خدمت بھی کرو تے اعلان کر جدے کل جو ہے وہ لے آوے کوئی کمبل لے آ رہا کوئی رضائی لے آ رہا کوئی کھجوراں لے آ رہا کوئی ستو لے آ رہا کوئی کچھ لے آ رہا ڈھیر لگ گیا میرے نبی نے فرمایا ایک گٹھڑی بنا کے نہ تے اونٹ تے رکھ دیو وہ ساری گٹھڑی بنا کے اونٹ تے رکھی نا تے میرے نبی فرمان لگے بی بی ہن تینوں اجازت ہے تو جا تے او جڑی تھی نا عورت حضور دا چہرہ ویکھی جائے حضور فرمایا جدوں ہن تینوں اجازت تو جا تے ویکھ کے کہندی جان جوگا چھڑیا جے ہائے ہائے جان جوگا چھڑیا جے جان جوگا چھڑیا جے
کونین دے والی صلی اللہ علیہ وسلم نے فرمایا بی بی کی ہویا؟ قریب آ کے کہنے لگی سارا کچھ کی ہویا کہ ایک پیالے جو ہزاراں لوگ پانی پی گئے تے پیالہ پھر بھی ختم نہیں ہویا، وہ واپس بھی کر دیتا جے تے چہرہ بھی اتنا حسین۔ نوجوان عورت کملی والے دی بارگاہ چردے کر لیے وہ سونی شکل والی جڑے موجودے پیا بکھانا ہے کہنے لگی وہ کملی والے ہے کون ہے؟ فرمایا میری ماں نے میرا نام محمد رکھے آئے، میں اللہ دیا آخری نبی بن کے آیا ہوں۔ کہنے لگی سونے کون نے؟ فرمایا میرے غلام میرے صحابی نے۔ عرض کر دیے کملی والے کلمہ پڑھاؤ تے مسلمان بناؤ۔ میرے نبی نے اس بی بی نو کلمہ پڑھایا۔ نوجوانوں جڑے ویلے اونٹ لے کے اپنے گاؤں وال جا رہی، ہن گاؤں والے دا رستہ پہ اڈیک دینے، سارا پنڈ اپنے پنڈ دے باہر آ کے ادھر اڈیک دا صبح دی گئی آئی کیوں نہیں؟ وہ لیٹ ہو گئی، انہیں جا کے پنڈ والے نو دسیا، کہنے لگی رب کعبہ دی قسم ہے او منظر بے کے آئی ہیں جڑا تو سامنا ہی نہیں۔ انہیں آکھے کی بے کے آئی ہیں، انہیں سارا واقعہ سنا دیتا ہوں تے پنڈ والے پوچھ دینے او جیدہ موجدہ بے کے آئی ہیں او سونی شکل والا کتھے بے؟ کہنے لگی جے بیکھنا جے اجے تھئی میں جلدی سارا پنڈ لے آئی۔ پنڈ والے نے نگاہ مصطفیٰ جدو نگاہ مصطفیٰ دی پئی نا سارے دل دی دنیا بدل گئی، سارے پنڈ والے مصطفیٰ دا کلمہ پڑھ کے گئے۔ میری ملت دے نوجوانوں پتہ لگیا حسن ہوئے نا تے عشق ہو ہی جاندہ ہے، تے حسن جدا ہوئے۔ ویسے سونا تے یوسف بھی بڑا سی نا کہ زلیخہ دل دیتا۔ ویسے ہی میں فیصل آباد ایک جملہ کہنا چاہنا سارے لے نہیں انہاں واسطے جڑے سمجھ آون، ایڈا حسین کہ مائی وڈیری کندھے تے ہاتھ رکھ کے پوچھ دیئے وے یوسف وے تو ایڈا سونا ہے، وے تو آپ بنیا ہے کہ تینوں کسے نے بنایا ہے؟ آپ فرمان لگے اماں تو تا یوسف ویکھیا کدے بناؤن والا ویکھے لکھاں یوسف بھول جائیں، پر گل ای نہیں میں ای کہنا چاہنا ایڈا سونا تے عاشق کنے ایک زلیخا بھائی سونا ایڈا تے عاشق کنے ایک زلیخا۔ واہ مدینے دیا تاجدارا تیرے حسن تو صدقے جاواں، جنہ ویکھیا او بھی دیوانے تے جنہ نہیں ویکھیا او بھی تیرے دیوانے۔ بھائی حسن تے ہو بھی سی پر حسن ابھی ہے نا اتھے ایک عاشق ہوئی۔ میں نے جب پڑھیا کرنا حسن یوسف ویکھ کے ایک زلیخا بھول گئی، کملی والیا تیرے تے اے ساری دنیا ڈل گئی۔ تھکے تے نہیں؟ اچھا میں نا ترنم تو بغیر ایک گل کر لگا شیر سنا لگا آل حضرت دا آل حضرت فاضل بریلی فرماند نے حسن یوسف پہ کٹی مصر میں انگشت زنا، سر کٹاتے ہیں تیرے نام پہ مردان عرب۔ انہیں نو سمجھو پہلے تے دوسرے مصرے دا آپس جو تقابل کرو کی کہہ رہے نے حسن یوسف پہ کٹی مصر میں انگشت زنانیاں یعنی کہ مصر ویچ عورتاں دیاں انگلیاں کٹیاں گئیاں کی ویک کے حضرت یوسف دا حسن ویک کے۔ اچھا اتھے مصر حسن عورتاں انگلیاں کٹیاں گئیاں، کٹائیاں نہیں کٹیاں گئیاں آپ ہی کٹیاں
تے ہے بھی بیبیاں آلہ حضرت فرماندے نے اوتھے حسن ہے بھی یوسف ہے بھی مصر ہن عورتاں انگلیاں کٹیاں گئیاں پر ایتھے پتہ کی فرماندے نے سر کٹاتے ہیں تیرے نام پہ مردان عرب ہن توجہ اوتھے حسن ایتھے نام اوتھے یوسف ایتھے کملی والا اوتھے عورتاں ایتھے مرد اوتھے مصر ایتھے عرب اوتھے کٹیاں گئیاں ایتھے کٹاندے نے اوتھے انگلیاں ایتھے سر ہائے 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 حسن یوسف پہ کٹی مصر میں انگشت زنا سر کٹاتے ہیں تیرے نام پہ مردان عرب اوتھے تے حسن تے کٹیاں ایتھے تے نام تے جانا قربان ہو جا دیا نے تیرے حسن تو صدقے جاواں حسن یوسف دم عیسیٰ ید بیضا داری آنچ خوباں ہمدارن تو تنہا داری اجازت ہوئے تے اگے قرآن پڑھا تھوڑا جا حولا بولو بار آواز نہیں جانی چاہیے تھی ہاتھ نہیں چکنا مت کدھر کو شہید نہ ہو جائے ویسے فیصل آباد والے ہو میں پورا زمانہ دنیا پھر چھڑی امریکہ یورپ انگلینڈ جاپان دنیا دی ایک نکر تو لے کے دوسری نکر تک میں الحمدللہ ساری دنیا پھر لئی پر فیصل آباد میں جدو انت میں ایک گل دا بڑا شدت نے ذہن انسان سندر بھائی فیاض جی کہ توڑے فیصل آباد سلوک بڑا یار ماشاءاللہ کیونکہ میں جدو تو انو آکھا نا سبحان اللہ کو تے ایک باری اگلے بول دینے تے ایک باری پچھلے بول دینے انہاں دا سا کڑاندے نے انہاں دا سا کڑاندے نے ماشاءاللہ تے اینا سلوک ہے توڑا فیصل آبادی ہے میں لڑان نہیں آیا اللہ توڑا سلوک سلامت رکھے پر میں نے سلوک نہ کٹھے والا سبحان اللہ بول کے وہ کھاؤ تھوڑا ہو رچا بولو سبحان اللہ آج فرشتے جھوک جھوک کے ویکھن کتھے نبی دا ملاد پہ ہوندا ہے کتھے سنی سبحان اللہ پہ آکھ دے زلیخا نے دل دیتا یوسف دے حسن تے سہیلیاں میں نہ مار کے آکھیا نہیں ملکہ اوکے غلام نو دل دیتا ہے میں نے سچی دسو جڑی وقت دیاں ملکہ دیاں سہیلیاں ہون گیاں کوئی گلی محلے دیاں عورتاں تے نہیں نہ ہون گیاں وہ بھی کوئی وزیراں دیاں بہواں بیٹیاں ہون گیاں تے میں نہ مار کے کہہ دیا نے غلام نو دل دیتا ہی میرے بابا جی تاجدار چورہ شریف فرماندے ہوندے سن پتر عشق اس دن پورا ہوندا ہے جس دن کوئی یار دا میں نہ مارے جس دن کوئی یار دا میں نے جا پڑھیا کرنا جے یار دے نادا ملے میں نا چولی پا لئیے تھلے سٹیے نا جے یار دے نادی ملے سولی اٹھا لے لئیے پچھا پیے زلیخا فرما دیا میں نے نہ مارا نہیں تسا میرا یوسف اجے ویکھیا ہی نہیں کہنے لگیاں وکھا دے فرما دیا سیب کھاؤ تے میں یوسف لے کے آئی جا کے یوسف نہ کہا میری سہیلیاں کو گزرے ہو ہن یوسف نہ تھوڑا جا نقاب سرکا کے گزر گئے تے ویکھن والیاں دا کی حال ہویا سنو قرآن اللہ نے رضا فرمایا وَقَطَّعْنَ أَيْدِيَهُنَّ وَقُلْنَ هَٰذَا لِلَّهِ مَا هَٰذَا بَشَرًا إِنْ هَٰذَا إِلَّا مَلَكٌ كَرِيمٌ پروردگار نے فرمایا جنہ یوسف دا جمال ویکھیا انہاں دیاں انگلیاں کٹ گئیاں انگلیاں دے ٹکڑے ہو گئے واہ کملی والیا میں تیرے حسن تو قربان جاواں یوسف دا حسن ویکھ کے انگلیاں دے ٹکڑے ہو گئے محمد دی انگلی ویکھ کے چن دے ٹکڑے ٹکڑے کوئی بڑا سونا ہوئے تے ماں کہندی میرا چن ورگا چن ورگا نہیں آپ چن محمد دی انگلی دا حسن وے کے چن دے ٹکڑے ٹکڑے ہو گئے اوتھے حسن وے کے انگلیاں دے ٹکڑے ہوئے ایتھے انگلی وے کے چن دے ٹوٹے ٹوٹے ہو گئے میری ملت دے نوجوانوں ایسا رب نے حسین بنا کے بھیجیا تے مینوں سچی دسو جڑا ایڈا سونا ہوئے اے اتنا ہزاراں دا اجتماع دائیں ویکھاں بائیں دیکھا سامنے دیکھاں ہزاراں بیٹھے ہو اے ایک منٹ صرف غور کر کے دیکھو
ایک دی شکل دوسرے نال نہیں ملدی، دوجے دی شکل تیسرے نال نہیں ملدی، تیسرے دی چوتھے نال نہیں پی ملدی، چوتھے دی پنجویں نال نہیں پی ملدی. اے ایک گرا جگہ ہے، ایک گرا ویکھ لو سارے دی اکھیاں بھی ایک جگہ نے، تھوڑی بھی ایک جگہ ہے، ہونٹ بھی ایک جگہ، رخسار تے نک تے پیشانی تے بھواں تے اکھیاں ہر چیز ایک جگہ ہے. رب نے جگہ بھی نہیں بدلی، جگہ بھی یہ نہیں ہے، عذاب بھی ایکو جگہ لگائے نے. کھرباں بنا دیتے، ارباں موجود نے، کھرباں جے آنے نے، پر ایسا مصور ہے انیاں تصویراں بھی بنائی جاندہ ہے تے ایک دی شکل دوسرے نال بھی نہیں ملن دیندہ. میں نے سچی دوسیو فیصل آباد والے ہو وہ جڑا رب لوکاں نو ایک دوجے ورگا نہیں بناؤں دا انہیں یار کوئی لوکاں ورگے بنایا ہوئے گا. وہ اپنا خیار لوکاں ورگا ہی بنایا ہوئے گا. اتھے تے حسینہ جمیلہ دا منہ موڑ دیتا، محمد بنا کے قلم توڑ دیتا. اور سچائی رب نے توڑ دیتا جدے وچ محمد نو ڈالیا سی، اور رب نے سچائی توڑ دیتا جدے وچ محمد نو ڈالیا سی. میں نہ پنجابی چنجوی پڑھیا کرنا. حسینہ جمیلہ تم موڑ دیتا، حسینہ جمیلہ تم موڑ دیتا، محمد بنا کے قلم توڑ دیتا، محمد بنا کے قلم توڑ دیتا، قلم توڑ دیتا، محمد بنا کے قلم توڑ دیتا. رات نو جدو بستر تے لیٹیا کرو نا تے باوضو جایا کرو بستر تے، اپنی تنہائیاں پاک کرو. میرے نبی نے فرمایا جڑا باوضو رات نو لیٹ جائے، رات نو کروٹ بدلے، جیڑی دعا کرے رب قبول فرما لیتا ہے. سو لگیا باوضو پاک بستر پاک لباس لیکن تے مدینے وال منہ کر کے تو دروش نہیں پڑھ دیا آنکھیں کر میں سو جاؤں یا مصطفیٰ کہتے کہتے، کھلے آنکھ سلے علاؤ کہتے کہتے اس حسن دا تصور کر کے نا رات نو لیٹیا کر. پھر ویکھی تیری زندگی چک رات آوے گی کہ جدے خیال کرنا نا او دے خواب بھی آؤں گے، جدے خیال لے کے لیٹنا نا او دے خواب تینوں آؤں گے. آج بھی سائنسدان کہندے نے بندہ ساؤن لگیا جدا خیال کرے او دا خواب آؤں ہے. تو روز خیال کملی والے دا لے کے سویا کر، تینوں خواب بھی کملی والے دے آؤں. تے رات نو میرے نبی دیاں یاداں دے دیوے بال کے نا تے مدینے والا منہ کر گیا کیا کری. یاد تیری رات دیوا پالیا، یاد تیری رات دیوا. بھائی فیاد نو پورا سال ہو گیا سمافل دا انتظام کر دیا. کیوں؟ انہاں نے آکھیا میرے نبی دے پرونے ہونا ہے تے میں نبی دیاں یاداں دے دیوا والا ہے. ہن گھر دس کے آئیو نا کہ میں محفل تے چلے ہاں. اتھے کسے کم نہیں آئے، ایک کوئی کم آیا کہ یاد تیری دے دیوا والیا. تے جے دیوا بل گیا نا تے میاں صاحب فرماندے نے بال چراغ عشق دا میرا تے روشن کر دے سینہ، پھر دل دے دیوے دی روشنائی جاوے وچ زمینہ. پھر بندہ قبر دے تھلے وچ چلا جائے نا تے اتھے بھی چانن ہو جاندہ ہے کہ آ دیوا بل جائے. ہن جنہیں جنہیں بالنا تے بالن آیا اے انج کر کے ہاتھ کھڑا کرو بھائی سارے. میں دیکھنا کنے نہیں بڑا کھڑا کیتا ہاتھ، ایسرا ہاتھ کھڑے کرو، اکھیاں بند کر لو، گنبد خضرا دا تصور کر کے نا ان سارے مل کے میرے نال پڑھیے. یاد تیری رات دیوا پالیا، یاد تیری دیوا پالیا، ہن آوی جا زلفا والیا، ہن آوی جا
زلفا والے آؤ اے زلفا والے انہیں آ بھی جا بلیل زلفا والے آؤ کملی والے ساڈے کول صدیق ابو بکر ورگا نہیں ساڈے کول علی عمر ورگا نہیں ساڈے کول حیا عثمان والی نہیں ساڈے کول شجاع علی والی نہیں ساڈا عشق بھی بلال ورگا نہیں اڈیق بھی اویس والی نہیں پر جے کدے آ جائیں تیرا جاندہ کچھ نہیں ساڈا کم بن جاندہ آئی تو مل کے پڑھئے آوی جا بلیل زلفا والے آؤ اے زلفا والے آوی جا بلیل زلفا والے آؤ آمی آمی ناصر لامی جان تیرے تمہاری توئے جان ایمان دلے داؤ خود بن میں کس کاری آوی جا بلیل زلفا والے آؤ ایسا بار چڑی کوٹھے پہ کہ میں اتری سیسے باری ان پہ آجا کملی بالیا تو جتے ہوتے میں ہاری آوی جا بلیل زلفا والے آؤ کملی بالیا قریب لیا جائیں کلمہ پڑھن دا بھرم رہ جائے آوی جا بلیل زلفا والے آؤ ہن میرا دل کردا تسی پڑھو میں سناؤ اچھی آواز نال ایک باری سارے مل کے آکھو ایک بار پھر پڑھو آوی جا بلیل زلفا والے آؤ کملی والی رات مک چلیا ہن آوی جا بلیل زلفا والے آؤ ہاتھوں بہت جدائی گزری یار نہیں مکھے دکھایا مولا میرا یار ملن راؤ اجے ویلا کیوں نہیں آیا آوی جا بلیل زلفا والے آؤ اے زلفا والیا آوی جا بلیل زلفا والے آبی جا بلیل زلفا والیا راتی سون لگیا حضور دیاں اڈیکاں کر دے سویا کرو علماء کو سنیا کرو دسو حضور دیاں زلفاں کے میں دیا سن میرے آقا دے کنڈل کے میں سن میرے سرکار دیاں اکھیاں کے میں سن حضور دے ہونٹ مبارک کے میں سن حضور دے شمائل سنیا کرو حضور دے شمائل سن کے نا تو پھر رات نو اکھ بند کر کے تصور کریا کر حضور دا تو درود شریف پڑھ دے لٹیا کروں اتنے بڑے اجتماع دے اندر میں ایک سوال کرنے لگا انہاں میں جو آکھیا میں وہ سارا کچھ چونکہ بیان کرنا تھوڑا تھوڑا کیا اتنے بڑے نوجوانہ دے اجتماع کوئی ایک نوجوان بھی ہے جڑا میں نے اٹھ کے کہے کہ آسی صاحب میں گارنٹی دینا کہ میرا رب میرے تے راضی ہے کسی کول گارنٹی کوئی سند کوئی سرٹیفکیٹ کوئی گارنٹی کارڈ جیب وچ ہوے کہ رب راضی ہے اسی کیویں دسیے رب راضی ہے کہ ناراض ہے سانوں نہیں پتہ پر میرے نبی نے ایک طریقہ دسیا حضور
حضور نے فرمایا جس طرح سویرے اٹھ کے دل کرے میں ویکھا میرا رب راضی ہے کہ ناراض ہے. فرمایا سویرے اٹھ کے اپنے ابو دا چہرہ ویکھیا کر جے ابو راضی ہے سمجھی خدا راضی ہے. فرمایا رضا الرب فی رضا الوالد. فرمایا باپ دی رضا وچ خدا دی رضا ہے. حضور نے فرمایا باپ دی ناراضگی وچ خدا دی ناراضگی ہے. ابو راضی سمجھی خدا راضی, ابو ناراض تے سمجھی خدا ناراض ہے. اج میری ملت دے نوجوانوں ماما روندیاں تے باپ کھرلاندے نے. ماما رو کے آ کے کہندیاں اسی صاحب تویز لکھ دیو میرا پتر مینوں بلاندا نہیں. باپ وڈیرے میرے کول ہتھاں کمبدیاں نہ لاؤندے نے تے آ کے کہندے نے اسی صاحب کو وظیفہ دیو میرا پتر مینوں جھڑکاں ماردا ہے. میں کتابت پڑھیا کہ حضرت ثابت بنانی رحمت اللہ علیہ بہت بڑے تابعی گزرے نے. حضرت انس بن مالک حضور دے صحابی انہاں دے شاگرد نے. فرماتے نے میں چوک وچ ویکھیا کہ ایک نوجوان اپنے بڈھے باپ نو پیا مارے. لوگ چھڑاندے نے پر وہ منڈا چھڑدا نہیں, باپ نو ماردا ہے. لوگ کٹھے ہو آ فرماتے نے میں قریب جا کے اس بچے نو آکھیا تینوں حیا نہیں, بڈھے باپ نو مارنا ہے. تے بابا بول کے کہنے لگا حضور میرے پتر نو کچھ نہ آکھیو میرے پتر دا قصور کوئی نہیں. فرمایا بابا نالے پتر تو مار کھانا ہے نالے پتر نو کہن بھی کچھ نہیں دیندا. تے بابا کہنے لگا میرے پتر دا قصور کوئی نہیں. اسے چوک وچ کدے میں بھی اپنے باپ نو ماردا ہوندا سا, اج اوتھے ہی میرا پتر مینوں پیا ماردا ہے. جو تو چاہنا ہے کل نو تیری اولاد تیرا ادب کرے, اپنی اولاد دے سامنے اپنے باپ دا ادب کر. تواڈے فیصل آباد دے اندر کسے کول 10 مرلے دا پلاٹ ہوے نا تے لوگ کہندے نے بندہ بڑا امیر ہے کروڑاں پتی ہے دے کول 10 مرلے دا پلاٹ ہے. اے دا مطلب ہے 10 مرلے دے پلاٹ والا بندہ نہیں مان. تیری تے میری امی کتنی کو امیر ہے جدے قدمہ تھلے رب دی ساری جنت ہے. جدے قدمہ تھلے جنت ہوئے ایڈی امیر مائی. پر کدے غور کیتا جے تیری تے میری ماں روٹیاں ساڈے ابو دیاں پکاوے, کپڑے ساڑے ابو دے دھوے, کپڑے ابو دے پرس کرے, جُتی ساڑے باپ دی پالش کرے, ماں ساڑی ساڑے ابو دے قدم بھی دبا دے بے تے اپنے تے ناز کرے کہ میں اپنے شوہر دی خدمت بھی کرنی ہے. وہ پڑھے اور لکھے ہو میں نے سچی دسیو وہ ایڈی امیر مائی جدی خدمتہ کر دیو بابا کنا کو امیر ہوئے گا. وہ جدیاں ماں بھی خدمتہ کرے, جدیاں ماں بھی نوکریاں کرے, اس ابے دی کنی کو شان ہوئے گی. میری تیری جنت میری تیری ماں کو لے, پر ساڑی امی دی جنت ساڑے ابو کو لے. جی ماں نے پیو کو لو جنت لئی نہ تے اولاد نو کتھو دے نہیں سو. میں ممبر رسول تے بہ کے دعویٰ کرنا پیا جیڑا نوجوان سویرے اٹھ کے اپنی ماں دے قدم تے اپنے ابو دے ہاتھ چوم لوے نا, میں تینوں گارنٹی دینا ممبر رسول تے بہ کے اس دن زمانے چ تیری کنڈ کوئی نہ لا سکے گا. سویرے اٹھ کے اپنی ماں دے قدم تے اپنے ابو دے ہاتھاں دا بوسا لے لے, زمانے چ تیری کھنڈ کوئی نہ لاوے گا. ماں پہ ولی ہون تے بندہ خدمت کرے جڑا ثواب ملدا ہے نا, ماں پہ گناہگار ہون تے بندہ خدمت کرے تے اوہی ثواب ملدا ہے. انہاں دا معاملہ رب نال گناہگار نہیں یا ولی نہیں. اولاد نو ولیاں دی خدمت کر کے بھی ماں پیاں دی اوہی ثواب ملدا جڑا گناہگار ماں پیاں دی خدمت کر کے ملدا ہے. تیرے واسطے جنت بھی نہیں تے دوزخ بھی نہیں. خدمت کرے تے جنت بے ادبی کرے تے تیرے واسطے دوزخ بن گیا. اپنی ماں تے اپنے باپ دا ادب کرو, انہاں دے سامنے اونچا نہ بولیا کرو. اج نوجوان جوان ہو کے پوچھ دے نے ابو جی تسا میرے لئے کیتا کی ہے. باپ نو سن کے ہارٹ اٹیک ہو جاتا ہے. باپ نو خیال ہوندا پترا تیرے واسطے میں جوانی پردیساں چ گزارا ہے, تیرے واسطے میں اپنی جوانی تباہ کر دیتی تے تو پوچھنا میں تیرے لئے کیتا کی ہے. وہ جھلیا تینوں پتہ ہی نہیں تیری ماں تے تیرے باپ نے زندگی دیا کتنی راتاں تیرے لئے جا کے گزار دیتی ہیں. انہاں دے سامنے اچھا نہ بولی. قرآن فرما رہے کہ اچھا نہ بولی جھڑکنا ماری ولا تنہر ہما ہے کہ اللہ نے فرمایا مت کدھر تیری آواز ہے ندی آواز تو اچھی ہو جائے. وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا. اللہ فرماتا ہے نہ جدو بولے میٹھا میٹھا بولیا کر, کریم لہجے نال بولیا کر. اپنی ماں دا ادب, اپنے باپ دا احترام. ایک نوجوان تے دا باپ میرے نبی دی بارگاہ تے حضور نے اس بابے نے پوچھا یہ کون ہے؟ انہیں آکھیا حضور میرا بیٹا ہے. نبی کریم نے اس بیٹے نے پتہ کی فرمایا 3 گلاں فرمائیں. حضور نے فرمایا بیٹا سن
جدو تیرا باپ ٹردا ہوئے تے اپنے باپ دے اگے نہ ٹری کدھر تیرے باپ نو تیرا پیچھا نہ ہو جاؤ. میری تقریر تے ہن سبحان اللہ نے کہنی ہے جڑا ابو نو ابو جی کہہ کے بلاندا ہے. سبحان اللہ. فرمایا باپ دے اگے نہ ٹری کدھر تیرا پیچھا تیرے باپ نہ ہو جائے. حضور نے فرمایا جدو باپ کھڑا ہوئے تے اپنے ابو دے کھڑے ہون تے بیٹھے ہی نہ باپ دے سامنے. جب تک باپ بیٹھ کے اجازت نہ دے اپنے باپ دے سامنے بیٹھے بھی نہ. تیسرا حضور نے فرمایا اپنے باپ کا کدے نام لے کے نہ پکاری. ابو جی کہہ کے پکاریا کرو, بابا کہہ کے پکاریا کرو. یعنی کہ اداب میرے نبی نے والدین دے سکھائے, باپ دے ادب سکھائے. ماں دیاں بڑیاں شانہ نے بے شمار تقریرہ تساں میریاں سنیاں, باپ دی بھی عظمت بے شمار بیانات میں کر چکے ہیں. مگر 100 ہتھ رساتے گنڈ سیرے تھے. ایک کوئی گل ہے کہ پورا قرآن پڑھ کے ویکھ رب نے پورے قرآن چ کدھر ماں دی قسم نہیں چکی, شانہ بیان کیتی ہیں, قسم نہیں چکی رب نے. پر جدو بابے دی واری آئی نا تو قرآن چ رب نے فرمایا ووالدی وما ولد. اللہ فرماتا میں باپ دی قسم ہے. عرض کی لم یلد ولم یولد دیا شانہ والے تیرا تے باپ ہی کوئی نہیں. اللہ فرمایا میرا تے باپ کوئی نہیں, پر میں تیرے باپ دی قسم چکے دسنا چاہنا اس ابو دا حیا کریے دا رب بھی حیا کردا ہے. اپنے باپ دا حیا کریے دا رب حیا کر دے. اپنے ماں باپ